ہوئے نٹ دی مستی وچ گمراہ اللہ پاک بھلا چھوڑے ٹچ موبائل تے وقت بنا چھوڑے نٹ دی مستی وچ گمراہ اللہ پاک بھلا چھوڑے ٹچ موبائل تے وقت بنا چھوڑے نٹ دی مستی وچ گمراہ اللہ پاک بھلا چھوڑے ٹچ موبائل تے وقت بنا چھوڑی پہلا شیر یا محفل 2 گھنٹے لمبی تھی وے دھمی جکے سالے تے لدے ودے ہوسن رات مولیاں مار گھتے تے ساری رات جو چونک تے فیس بک چلندے اس تے نہیں تھکدا یہ تھکدے تے نبی تے ذکر تھک ویندے شیر سنو تے ایمان دل ہوے جاگ کے رات گزار دیندا ہے فہدائیں تے تھکدا نہیں اس بلا تو یارا اکدا نہیں جاگ کے رات گزار دیندا ہے فہدائیں تے تھکدا نہیں اس بلا تو یارا اکدا نہیں بیا شیرنا کو سبحان اللہ اول تا روزہ رکھسن نہیں رکھسن صحیح تو سار لی فیس بک کٹے سن آئے روزہ صرف بھوک دا نات نہیں اکھیں دا روزی تے ہے کنہ دا روزہ بھی ہے قرآن پڑھ دے بیٹھن نال مسجد دا جواب دین دے بیٹھن اللہ دے نال گالی کریں دا بیٹھن خدا دا کلام پڑھ دا بیٹھن 2 منٹ آسرا کرچا شیر سمات ایمان دل ہوئے پاک قرآن نماز تے روزہ دین اسلام کو چھوڑ دیتے رب دی ذات تو کیوں منہ موڑ دیتے نہیں کاوٹ دنی لگی گجوت کے کو سبحان اللہ پاک قرآن نماز تے روزہ دین اسلام کو چھوڑ دیتے رب دی ذات تو کیوں منہ موڑ دیتے اگر شیرہ کو سبحان اللہ اگر تو نماز سے آسین یہ آوڑ سن دیکھے دیکھے میں سلام پھیرا تھے پہلے موبائل جیسن ڈیٹا کھلے سن لیکن کیشے آئی پئی ہے خدا دے گھر دا حیا نہیں آندا اللہ دے گھر بیٹھے جمعہ پڑھ سن 2 فرد پڑھتے تھے گھر ماں کے سنتا تیرا پیو پڑھ سی ناراض سی گئے کبڑی جبنو والا نسدے سوگار دئیے مگر میں تے حق علامنے جو میز پیسہ دی بھر ونجا تھواری خوشامت کر کے بھر ونجا تے میں بھی زہرہ دے بابے دے متھے لگنے شیر سنو دیوان دل ہوئے کل جنازہ یا کوئی محفل بھامے ہوئے رب دا گھر وائس کریں دیں خوف خدا دا کر اگر یہ مسیح یا محفل موبائل استعمال نہیں کریں دے وقت میں جرمدار استعمال کریں دے وقت اے جرمدار ہیں میں تے ٹرج نہیں کیتا تے انشاءاللہ گھن سے نہیں رکھ تو ہر دم مگر نہیں استعمال ٹھیک کر کل جنازہ یا کوئی محفل بھامے ہوئے رب دا گھر وائس کریں دیں خوف خدا دا کر بیا شیر کو سبحان اللہ اللہ تو سبحان اللہ اگے دمینال بابے جگینیاں بے اٹھی بو بچڑا نماز سٹنے میں وہ پیو بعد ستا بیارا وے راتی مجتے گیا ہے چرکے ملے میں کہ بابا ہی کو سمان دے قیامت ہے نہ اے سمسی نہ تو سمسی کیونکہ میرے حضور دا فرمان ہے پیو ماں اگر اولاد کو نماز نہ کھا قیامت علی پیو ماں دا گریبان نہ پویسی تین کیوں نہ یا کھا شیر سمو دیمان تل ہوئے اللہ دیاں لکھا نعمتہ کھا کے اذان سن کے والا پاسا پتر کے کھیس گاز کے بندہ سم پوے خدا دیا نعمتہ کھانے اللہ دا شکر ادا کی تکر لکھا نعمتہ کھا کے رب دیا کیوں تو شکر علیندہ نے سون ازان تے مسجد ویندہ نے لکھا نعمتہ کھا کے رب دیا کیوں تو شکر علیندہ نے سون ازان تے مسجد ویندہ نے
آخری شعر کو سبحان اللہ یہ جے سٹوڈنٹ ودن ماں دے کرنے لگ سن آیا ماں 500 رکھی پئی میں کو لوڑ آئی آتا میں منہ دے کھانا مزدوری کر کے پیکج لواں میں اور پیو دے کو کوڑ مرے سن ابا 900 دا بستہ گھنے 1000 دیتا ماں کہ بستہ نہیں ہے 40 جی پی والا چکورے ناراض نہ تھی میں اوشو دے سارے لوگاں دی مزدوری کہنا ہتھاں تلیاں کو چھوڑ پٹی پومن دے بچڑے دی عیاشیاں تھی میں ایک مہنگائی نازل تھی گئی دوجا تو نازل تھی گئی مکتا سماج فرماؤ کم ہوندی اکھ دی بینائی پیسے داوی زیاں نہیں وی صادق ظاہر